آیت اللہ خامنہ ای دے پتر دے نویں سپریم لیڈر منتخب ہون دے متضاد دعوے۔ عرب میڈیا دے مطابق آیت اللہ خامنہ ای دے پتر مجتبیٰ خامنہ ای نویں ایرانی سپریم لیڈر منتخب ہو گئے۔ ایرانی میڈیا دا کہنا ہے کہ نویں سپریم لیڈر دا اعلان سابق سپریم لیڈر دی تدفین توں بعد کیتا جائے گا۔ ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای دی تدفین مشہد وچ ہووے گی۔ عرب میڈیا دے مطابق تدفین دی تاریخ دا حتمی فیصلہ نہیں کیتا جا سکیا۔ آیت اللہ علی خامنہ ای نوں پچھلے ہفتے شہید کیتا گیا سی۔ دبئی وچ امریکی قونصل خانے اتے ڈرون طیارے نال حملہ۔ عرب میڈیا دے مطابق ڈرون حملے نال قونصل خانے دی عمارت وچ اگ لگ گئی۔ قونصل خانے دے دوالے سیکیورٹی ہور سخت۔ ہنگامی ٹیماں نے اگ اتے قابو پا لیا۔ دبئی حکام دے مطابق واقعے وچ کوئی جانی نقصان نہ ہویا۔ اس توں پہلاں سعودی عرب دے دارالحکومت ریاض وچ امریکی سفارت خانے اتے حملہ کیتا گیا سی۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دی واشنگٹن وچ میڈیا نال گل بات۔ آکھیا، دبئی وچ امریکی قونصلیٹ نال جڑے پارکنگ لاٹ وچ ڈرون حملہ ہویا۔ مشرق وسطی توں 9000 امریکیاں نوں کڈھیا جا چکیا ہے۔ مشرق وسطی وچ امریکیاں نوں سفارت خانے نال رابطہ کرنا چاہیدا ہے۔ ایران دے جوہری تے بیلسٹک میزائلاں نوں نشانہ بنان دا سلسلہ جاری ہے۔ ایران نوں کسے صورت جوہری ہتھیار حاصل کرن دی اجازت نہیں۔ مقاصد دے حصول تئیں کارروائی جاری رکھاں گے۔ امریکہ تے اسرائیل دے مغربی تہران وچ حملے جاری۔ دارالحکومت تہران، اصفہان تے شیراز دھماکیاں نال گونج اٹھے۔ پاسداران انقلاب دے 18 اہلکار شہید ہو گئے۔ نو ایرانی ہسپتالاں نوں نشانہ بنایا گیا۔ ایران دے نگران وزیر دفاع مجید بن رضا وی اسرائیلی حملے وچ شہید۔ ایرانی سپریم لیڈر دے انتخاب دے دوران کونسل دے 88 ارکان نوں نشانہ بنایا گیا۔ چار دیہاڑیاں وچ شہید ہون والیاں دی تعداد 787 ہو گئی۔ اسرائیلی فوج دا لبنان وچ ایرانی قدس فورس دے کمانڈر نوں شہید کرن دا دعویٰ۔ وزیراعظم شہباز شریف نے عالمی صورتحال اتے پارلیمانی لیڈرز دا اجلاس اج بلا لیا۔ سینیٹ تے قومی اسمبلی دے پارلیمانی لیڈراں تے اپوزیشن رہنماواں نوں شرکت دی دعوت۔ ارکان پارلیمنٹ نوں مشرق وسطی دی صورتحال اتے آن کیمرہ بریفنگ دتی جائے گی۔ پی ٹی I دا وزیراعظم دے اجلاس وچ جان توں انکار۔ سعودی عرب دی سرزمین حملیاں لئی استعمال نہیں ہووے گی۔ ایران نوں سعودی عرب دی یقین دہانی پاکستان نے لے کے دتی۔ پاکستان امریکہ تے ایران دے مذاکرات دی میزبانی لئی وی تیار سی۔ نائب وزیراعظم اسحاق ڈار دی پاکستان دیاں سفارتی کوششاں اتے سینیٹ وچ بریفنگ۔ آکھیا، مسئلے دے سفارتی حل لئی وزیراعظم تے فیلڈ مارشل نے بڑیاں کوششاں کیتیاں۔ ہن وی مسئلے دے حل لئی پوریاں کوششاں کر رہے ہاں۔ آپریشن غضب للحق دے تحت کارروائی جاری۔ افغان طالبان رجیم دے 464 کارندے ہلاک، 565 توں ودھ زخمی۔ افغان طالبان دیاں 188 چیک پوسٹاں تباہ تے 31 تے قبضہ کر لتا۔ 192 ٹینک، بکتر بند گڈیاں تے آرٹلری گناں وی تباہ۔ افغانستان وچ 56 تھاواں نوں فضائی کارروائی راہیں نشانہ بنایا گیا۔ وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نے آپریشن غضب للحق توں متعلق تازہ تفصیلات جاری کر دتیاں۔ بلوچستان تے خیبر پختونخوا وچ بھرپور کارروائیاں وچ 67 کارندے مارے گئے۔ سیکورٹی ذرائع دے مطابق افغان صوبہ ننگرہار وچ کامیاب فضائی کارروائی، خرگانی بیس تباہ، جلال آباد وچ ایمونیشن ڈپو تے ڈرون سٹوریج تباہ کر دتا۔ ٹی20 ورلڈ کپ دا پہلا سیمی فائنل اج کھیڈیا جائے گا۔ جنوبی افریقہ تے نیوزی لینڈ کولکتہ وچ آمنے سامنے ہون گے۔ میچ ایڈن گارڈن سٹیڈیم وچ شام 6:30 وجے ہوئے گا۔ دوجا سیمی فائنل 5 مارچ نوں بھارت تے انگلینڈ وچکار کھیڈیا جائے گا۔